پیائل اودنا آل بھیڑیل جائے مقال ڈیوڑی ہوئے وستی دبارو آوزے جیدے جیدے کلے تے آواز پئیے مرد ٹر پیل عورت ٹر پیل بچے ٹر پیل بچیاں ٹر پیل جوان وسطہ رہے آواز جوان ٹر پیل جلائل سجاد کو آدن تیرے اکبر دے ودے ارمان تیرے عباس دے ودے ارمان تیرے بابے دے ارمان بچے مقال دے پین پردے دارن علی دیا دیا اور تیرے چادر لہر دے ودے ارمان اور تیرے پردے وستے رو آباد تیرے پردے لہر دے ودے ارمان جگلہ پیا ہونی ہے علی دی دی ٹھیے جو 4 یا 5 سال دے بچی ہیں جڑا دور کھڑ کے دے دیا کھڑیں بی بی آجے کیا کھڑیا گلیں دیا اور کہہ کو کھڑے دے دیا کہہ کو تلاش کرے دیا کھڑیا آدھر عزت علی بی بی جڑا پہلی دفعہ شام گئی ہے تو آدھے نال 7.5 سال دی 4 سال دی بچی ہے اور جڑی اٹھتے سوار ہے وسطہ رہے آباد میں نے آلمندہ پہلی مقان ابتدائی مجلس ہے اللہ گوایا دن جنہ تسا پہلی دفعہ شام گیا تو آدھے نال 4 سال دی بچی آئی ہے جڑی وین کر کے دیا بابا میرے دور لہ گئے بابا ساریاں چادرہ لٹیاں گئے بابا ساکو آرام نہیں کرن دے دے او بی بی کن گئی بی بی آجے میرے کولو میں دسے دیا بچیاں نیرے بیٹھے علی دی دھیا دیے آمدن خیر دی غوملے او شام گئی ہے آدھی سجاد میری جھکی جات قبر بڑھاوے اور میں کوئی شام دی گرمی کھا گئی ہے